بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ فقیر ویر سپاہی حاضر خدمت ہے۔ علامہ ڈاکٹر سید تنویر بخاری پیر و مرشد دی اک تصوف اور معرفت دے رنگاں نال پرچی غزل دے ست شعر تہاڈی خدمت چ پیش کرنا، تسی ایہناں دا آنند لوو گے۔ فرماندے نیں کہ اکو اک تھیں واقفی ہے میری۔ اکو اک تھیں واقفی ہے میری۔ تسی خاموش ہو کے سنو بس۔ اکو اک تھیں واقفی ہے میری، کسے ہور نوں قسمیں جاندا نہیں۔ اکو اک تھیں واقفی ہے میری، کسے ہور نوں قسمیں جاندا نہیں۔ ایسے گلوں نہیں آوندا کوئی نیڑے، ایسے گلوں کوئی آوندا نہیں نیڑے، او جان بجھ کے کوئی پچھاندا نہیں۔ اکو اک تھیں واقفی ہے میری، اکو اک تھیں واقفی ہے میری، کسے ہور نوں قسمیں جاندا ہی نہیں، جاندا ہی نہیں۔ کسے ہور نوں قسمیں جاندا نہیں، ایسے گلوں نہیں آوندا کوئی نیڑے، جان بجھ کے کوئی پچھاندا نہیں۔ اوہنے کدوں قبولنی گل میں جو نویں نسل دے قد تے ہاندا نہیں۔ اوہنے کدوں قبولنی گل میں جو، اوہنے کدوں قبولنی گل او میں جو نویں نسل دے قد تے ہاندا نہیں۔ او چھور گھوریاں وٹ کے ویکھدے نیں، ایہہ بندہ جیویں میں اس جہان دا نہیں۔ ایہہ چھور گھوریاں وٹ کے ویکھدے نیں، بندہ جیویں میں اس جہان دا ہی نہیں۔ بندہ جیویں میں اس۔ نال وقت دے بدلدے رہوو جم جم۔ نال وقت دے بدلدے رہوو جم جم، ویلا باتاں پرانیاں پاندا نہیں۔ ویلا باتاں پرانیاں پاندا نہیں۔ اکاڑاں نویاں گھڑو تے مزہ آوے، شوق رہیا ہن بہیاں ہنڈان دا نہیں۔ اکاڑاں نویاں گھڑو تے مزہ آوے، شوق رہیا ہن بہیاں ہنڈان دا نہیں۔ لال تلی تے رکھے نوں اِل پے گئی، فائدہ ہن کوئی نسن نسان دا نہیں۔ اٹھ جا کمائی کر نویں سریوں، او پینا اثر کوئی رون روان دا نہیں۔ ہائے ہائے۔ کمائی کر، اٹھ۔ جا، او جا، اٹھ جا، کمائی کر نویں سریوں، پینا اثر کوئی رون روان دا نہیں۔ منتر سکھے پوارڑے پاونے دے، منتر سکھے پوارڑے پاونے دے، منتر سکھے پوارڑے پاونے دے، ول سکھیا گھر وسان دا نہیں۔ منتر سکھے پوارڑے پاونے دے، ول سکھیا گھر وسان دا نہیں۔ جاون فیر وی جے کر بھوت چمبڑ، فائدہ حقہ کوئی پڑھن پڑھان دا نہیں۔ کیا بات۔ جاون فیر وی جے کر بھوت چمبڑ، فائدہ حقہ کوئی پڑھن پڑھان دا نہیں۔ سوچی پیاں، سوچی پیاں، سوچی پیاں، فقیر نوں کی دیواں؟ سوچی پیاں فقیر نوں کی دیواں، او پیسہ اک وی بوجھے چ پان دا نہیں۔ سوچی پیاں فقیر نوں کی دیواں، پیسہ اک وی بوجھے چ پان دا نہیں۔ ایہہ نوٹ 5000 دا توڑ دتا، پج مانگت توں کھیڑا چھڑاندا نہیں۔ میں بڑے بنانا واں، نہیں بندے، کوئی بنے تے لوک وگاڑ دیندے۔ میں بڑے بنانا واں، نہیں بندے۔ او میں بڑے بنانا واں، نہیں بندے، کوئی بنے تے لوک وگاڑ دیندے۔ کوئی بنے تے لوک وگاڑ دیندے۔ او من گیا بخاریا، رب باجھوں، ول کسے نوں بندے بنان دا نہیں۔ ایہہ وے جیہنوں آکھدے نیں فنا فی اللہ۔ تے جدوں عشق دا مقام ہوندا ہووے نا، جدوں رب دے عشق وچ کوئی عاشق فنا ہو چکیا ہووے، فیر ایہو جیہے تھاٹس آؤندے نیں، جتھے اوہ کہندے نیں کہ میری اک نال ہی واقفی ہے، اس توں علاوہ میں کسے نوں جاندا ہی نہیں۔ مینوں پتا ہی نہیں کوئی کون ہے، کیہڑا ہے، ہوئے گا کوئی، مینوں نہیں پتا، میں جاندا ہی نہیں۔ میں اک نوں جاننا، ایہہ اوہدے نال میری واقفی، اوہی میرا رب ہے، اوہی میرا سائیں ہے، اوہی میرا آقا ہے، اوہی میرا مرشد ہے۔ ہیں جی؟ بے شک۔ تے کہندے اس وجہ توں، کیونکہ میں رب دی گل کرنا، ایہہ سارے شرک کردے نیں، اس لئی میرے نیڑے کوئی نہیں آؤندا۔ نیڑے کوئی نہیں آؤندا۔ ایہناں کدی کسے نوں رب بنا لیا، کدی اوہنوں بنا لیا، جدوں لوڑ ہوئی کدی اوس رب، کدی اوس رب۔ تے اس لئی کیونکہ میں گرم ہو جانا، میں کہنا اک ہی اوئے۔ اک ہی ہے۔ اک توں علاوہ کوئی نہیں۔ کوئی نہیں۔ میں جیہنوں جاننا، میری اوہدے نال ہی واقفی، تسی وی اوہنوں ہی منو، اوہی ہے۔ میں تے ہور کسے نوں جاندا نہیں۔ تسی ہور کیہڑے نویں نویں تعارف، کتھوں کتھوں گلاں لے کے آ جاندے ہو؟ کیہڑی گلاں میرے نال کردے رہندے ہو؟ میں نہیں کسے ہور نوں جاندا۔ نہیں جاندا۔ جاندا ہی نہیں میں۔ اکو نال واقفی ہے، اوہی رہبر ہے، اوہی مرشد ہے، اوہی آقا ہے۔ ہیں؟ تے فیر میں تے دوجا میرے کول ہے کوئی نہیں۔ میں اسے وجہ توں میرے نیڑے نہیں آؤندے۔ ساریاں نوں پتا کہ میں اللہ والا واں، جان بجھ کے نہیں پچھاندے مینوں۔ پچھاندے مینوں۔ ایہہ ساریاں نوں پتا فقیر ہاں، اللہ نال میں لائی ہے، اللہ دیاں گلاں کرنا، ہر ویلے رب رب کرنا، پتا ساریاں نوں ہے۔ پتا ساریاں نوں۔ جان کے نہیں پچھاندے۔ کیا بات ہے۔ تاکہ مقام نہ دینا پے جائے۔ کیا بات۔ اوہ میں تہاڈی وجہ توں تے نہ کوئی لگا پھردا یا تہاڈے مقام تے تے نہ پیا۔ ہاں جی۔ مینوں اللہ نے جو مقام دے دتا، مینوں اللہ نے دے دتا۔ تسی کی مقام دینا؟ تہاڈا اپنا مقام کوئی نہیں، تساں مینوں کی مقام دینا؟ ہیں؟ تے کہندا نویں نسل ہے، نویں جنریشن ہے، وقت بدل گیا، ڈیجیٹلائز آ گیا سارا۔ تے کہندا ایہنے میری گل کیویں قبول کرنی ہے؟ میں ایہناں دے قد دا، میری سوچ دے برابر ایہہ ہے ہی نہیں۔ تے میں جیہڑی گلاں کرنا، ایہناں دے اتوں لنگھ جاندیاں نیں۔ تے ایہناں نے میری گل قبول کس طرح کرنی ہے؟ جد ایہناں نوں میری گل سمجھ ہی نہیں آؤندی، میں ایہناں نوں کیہڑی معرفت سمجھانی چاہ رہیا، نویں نسل نوں نہیں سمجھ آؤندی۔ تے ظاہر ہے میری گل قبول کر سکدے ہی نہیں۔ تے مینوں انج گھوریاں what what کے ویہندے نیں کہ جیویں میں اس جہان دا ہے ہی نہیں۔ ایہہ ماڈرن، ایہہ انج کر کے ممی ڈیڈی سارے مینوں انج ویکھدے نیں کہ جے میں کسے ہور دنیا دا، میں کسے ہور سیارے توں آیا، میں کتوں ہور آیا۔ مینوں بڑے غور نال انج کر کے گھوریاں what what ویہندے نیں کہ بابے ہوری کتھوں آئے نیں۔ بابے ہوری کتھوں آئے؟ ہیں؟ تے کہندا بھائی، ایہہ چونکہ وقت دے نال نال جمن بدلن دا اک ریت ہے، اک وقت بدل گیا جی، وقت بدل گیا تے اسی بدل جائیے۔ اوہ وقت بدلدا رہوے ہاں، تسی تے نہ بدلو۔ تسی تے نہ بدلو۔ کیا بات۔ تسی تے نہ اپنے اسلاف نوں چھڈو، اپنی روایات نوں چھڈو، اپنے حقائق نوں چھڈو، اپنے سچ نوں چھڈو، اپنے اسلاف نوں چھڈو، تسی کیوں بدلدے پئے او؟ ہیں؟ اوہ ماڈرن ہوئی جا رہے، ماڈرن ہوئی جا رہے، ماڈرن ہوئی جا رہے، بس ماڈرنزم۔ اوہ کہندا بھائی ظاہر ہے وقت بدل گیا، تسی بدل جاؤ۔ میں ہن تہاڈے نال پرانیاں گلاں پاواں تے گل بندی ہی نہیں۔ میں تہانوں دساں، پرانیاں روایتاں ساڈے بزرگاں دیاں سن تے ساڈے ایہہ روایت دے امین سن۔ تے میں جس دن پرانا کلچر تہانوں سناواں، تہانوں سمجھ ہی نہیں آؤنی، تہانوں یقین ہی نہیں آؤنا۔ تے لہٰذا اوہ پرانے رجسٹر پھولن دا فائدہ ہی کوئی نہیں تہاڈے اگے۔ تسی اپنے بٹن کھول کے بیٹھے رہو، جیہڑے کھولے جے نا، تے دبی جاؤ ایہناں نوں، تے اگانہہ توں اگانہہ لگی جاؤ، تے پچھے کجھ نہ بھج کے ویکھنا۔ تے کہندا ٹھیک ہے، نویں توں نویں تخلیق ہونی چاہیدی، نویں توں نویں، جدید توں جدید کوئی نہ کوئی گل ہونی چاہیدی ہے۔ تے پرانیاں باسیاں گلاں کرن دا فائدہ وی کوئی نہیں۔ تسی نویں دور دے لوک ہو بھائی، تسی اپنی نویں تحقیق کرو، تسی سانوں چھڈو۔ تسی ساڈے مقام توں اگانہہ لنگھ گئے ہو کدھرے۔ اوہ دنیا ایہدے اگے گزر گئی نا ساری۔ ایہہ وڈے جنے بالاں نوں پچھدے نیں، "اوہ ادھر آئیں، اوہ کیویں کرنا ہے، کی واٹس ایپ فلانا، کی کریے؟" اوہ بچے دسدے نیں۔ بچے دسدے۔ والدین نوں بچے گائیڈ کردے کہ ماما اس طرح چلاتے ہیں، پاپا اس کو انج کرتے ہیں جی۔ بالکل۔ بچے جیہڑے نیں، تے ہن بچے اگے نیں۔ اوہی ایہہ سارے آؤن والے دور نوں لے کے اوہناں نے چلنا، تے بس اوہناں دے حوالے کر دیو جو کجھ وی ہے وے۔ تے ایہہ کہندا ہے، انج ہی ہوندا ہے کہ تسی لے کے ٹرے ہو، تہانوں کیئرفل ہو کے چلنا پیندا ہے۔ ذرا لاپرواہی کرو گے تے ہر بندہ کاں ہل پھڑ کے تہاڈا عزت، تہاڈا مال، تہاڈی ہر چیز نوں جھپٹن لئی بیٹھا ہے۔ تہانوں آپ اپنی چیز دی، ہر شے دی حفاظت۔ ہن تسیں لال تلی تے رکھیا اے، ایہہ تے سیو کرنا اے نا، تے وہاؤ گے تے سارا ڈکیتی پینی اے۔ تسیں ہتھ لال پھڑ کے لگے پھردے او، ایڈی قیمتی چیز اے۔ تے لکا کے رکھو نا، تہانوں جو اللہ نے قیمتی چیز دتی اے، تے سیکیور رکھو اوہنوں۔ ہن کاں ہوریں پئے نیں، جھپٹا مار کے لال لے گئے نیں، کاں نوں کی پتہ لال کی شے کی اے۔ اوہ تے لے گیا چک کے اوہنوں۔ ہن لبھدا اے؟ ہن کاں دے مگر توں جنا مرضی نسیں تے کاں تے نئیں پھڑیندا ہن۔ اوہ تے لے گیا تیرا لال چک کے۔ ایہہ تے تیرا کم سی نا، اپنا لال سنبھالیں۔ تینوں جو اللہ نے طاقت، لال توں مراد کوئی طاقت تینوں اللہ نے دتی، کوئی روحانی طاقت، کوئی غیبی طاقت اللہ نے تیرے چ پائی اے، جیہڑی توں ضائع کر بیٹھا ایں شو کر کر کے۔ او میں ولی ہو گیا، میں فلان ہو گیا، میرے کول فلانی طاقت آ گئی۔ تیرے چ اوہ طاقت نئیں آئی، تیرے چ میں آ گئی، میں آ گئی، تیرے چ تکبری آ گئی۔ تکبر آ گیا تیرے چ۔ تے کہندا ہن تینوں کاں دے مگر نسن دا کوئی فائدہ نئیں، تیرا نقصان ہو گیا تے ہن کوئی گل نئیں۔ ہن مایوس نہ ہو، اٹھ نویں سریوں جا کے فیر کمائی کر۔ ایتھے رون پٹن دا فائدہ کوئی نئیں ہن، جنا روئیں گا، پٹیں گا، کرلائیں گا تے فائدہ کی؟ چھڈ رون پٹن، ختم کر، حوصلہ کر، نویں سرے فیر لال بنا لے، سونا بنا لے، ہیرے بنا لے، نویں سرے بنا۔ اگے توں تلی تے رکھ کے نہ ٹریں، توں ہر شے تلی تے رکھ کے لگا پھرنا۔ ہیں جی؟ کہندا توں جنے وی منتر سکھے نیں ہن تک پواڑے پان دے سکھے نیں۔ اودھر لڑائی کراتی، اودھر لڑائی کراتی، اودھر لڑائی کراتی، اوہنوں وکھرے کرتا، اودھر پواڑا پواتا۔ کوئی گھر وسان دا توں گُر کتوں وی نئیں سکھیا کہ گھر کیویں وسائی دے نیں، معاشرے کیویں وسائی دے نیں، محلے، پنڈ، شہر، وطن، دیس کس طرح۔ لڑائی تے پواڑے تے دپھیڑے پان لئی ایہی آئیڈیا سکھے، ایہی منتر سکھ کے آیا توں۔ توں کوئی چنگی گل نئیں سکھی ہن تک، اوئے بندیا۔ ہاں جی۔ توں نئیں چنگی گل کوئی وی سکھی۔ توں آیا لگدا دنیا تے پواڑے پان لئی تے فتور پان لئی۔ ہیں؟ تے کہندا فیر تیرے پڑھن پڑھان دا یا ایم اے کرن دا کی فائدہ جے تینوں فیر وی جن ای چمبڑدے نیں؟ جن تے چمبڑدے نیں جاہلاں لوکاں نوں۔ تے جدوں پڑھ لکھ کے تے ڈگریاں وی تیرے کول نیں تے فیر وی تینوں چمبڑنے جن نیں، تے فیر تیرے بھائی ایم اے، بی اے تے تیرا سپیشلائزیشن کرن دا کی فائدہ؟ ہیں؟ تے جن چمبڑا کے لگا پھر۔ ہاں۔ تے باقی ایہہ کہندا بھائی، چیز ایہہ وے میرے محترم، بیٹھا واں، کہندا فقیر آ گیا اے۔ تے فقیر لوکی کہندے نیں، یار ٹوٹے پیسے کوئی نئیں ہیگے۔ ہیں؟ کہندا میں کول 5000 دا نوٹ میں فیر وی تڑایا، میں فقیر نوں بہانہ نئیں لانا، بھاویں 5000 والا، بھاویں جیہڑا وی، فقیر دا حصہ دیو اوہنوں۔ یعنی کہ سائل تہاڈے بوہے توں خالی نہ جاوے۔ جیویں سائل سخاوت دا محتاج اے، اس طرح سخی سائل دا محتاج اے۔ وی کوئی سائل ہوئے گا تے توں سخی ایں نا۔ ہائے، ہائے، ہائے۔ ہیں؟ توں 100 دیگ پکا کے بیٹھا تے کھان والے کوئی نئیں، تے تیری سخاوت کدھر گئی؟ توں سائلاں دا محتاج ایں۔ اللہ کرے، اوہ بڑا عظیم لوک ہوندا جس بوہے تے کوئی سائل آوے، کوئی سوال کرے، اوہ عظیم ہوندا اے۔ تے اسی کہنے آں، او بوہا بھیڑ دیو، بند کر دیو، او چل بوہا فیر آئیں، او ٹوٹے پیسے کوئی نئیں، اچھا فیر کراں گے، او جا تے نکل جا، جھاڑ دینے آں سائل نوں۔ اس ویلے سانوں تکبر آ جاندا، او کھلو یار، توں کی مگر پیا رہنا ایں؟ ہیں؟ او چھڈ وی اک منٹ، جتھوں لنگھنا توں ایویں 50 منگدا رہنا۔ تے اوہ 50 تہاڈے کول ایہہ احساس توں منگدا کہ میں ایتھوں لبھ جانے نیں۔ اوہ اس آس توں بوہا کھڑکاندا کہ ایس گھروں مینوں آس اے۔ تے جدوں اوہدی آس ٹٹدی اے نا، تے اوہ فیر تینوں ایہہ نئیں پتا کہ تیری تقدیر چ کی لکھیا جاندا اے۔ تے کہندا بوجھے چ بھان دا بہانہ نئیں بنانا، ہے کہ نئیں ہے، جو وی اے سائل نوں، اوہنوں ٹورنا اے آرام نال، 5000 دا نوٹ وی تڑا لینا۔ تے کہندا میں تے بڑے بڑیاں نوں فقیر بنانا، ولی بنانا، لوکی بندے نئیں۔ میں تے بنائی جانا، لیکن بنن جوگے نئیں، بندے نئیں۔ تے جیہڑے کجھ بندے نیں، سامنے آؤندے نیں، ان فرنٹ تھوڑا اتے نکلدے نیں، لوکی اوہناں دا وگاڑ دیندے نیں، ڈھان دی کوشش کردے نیں۔ کوئی وی رائز کردا، اگے نکلدا اے، اوہدے دھکے نال لوکی دشمن بن جاندے، جیلسی آ جاندی اے۔ تے کہندا میرے محترم، میں ایہہ سمجھنا کہ اللہ ای بندہ بناوے تے بناوے، تے بندے جنے بنائے نیں، اوہ اللہ نے بنائے نیں، تے جیہڑے بندے نئیں بندے، فیر اوہناں نوں رب ای بندہ بناندا۔ رب انصاف کردا اے، کیویں ایہناں نوں بندے بنانا۔ جے تے اسی بندے بن جائیے تے چنگی گل اے، نئیں تے بندے بنا دے گا۔ اوہنوں بندے بنان دی جاچ اے۔ ہیں؟ تے کہندا جے رب نال پیار کرنا چاہنا تے جے یاری چاہنا ایں رب دے نال تے یار بنا لے بندے نوں۔ ہیں جی؟ توں سر تے چا لے بندے نوں۔ تے بندہ ہی سارا کچھ ہے، تے بندے چ ہی رب ہے، تے رب چ ہی بندہ ہے۔ تے اللہ نے کہیا، میں بندے نوں بنایا، انسان نوں بنایا اپنی شکل تے۔ حساب لا لو بندہ کڈا عظیم ہے۔ تے فرشتیاں نوں کہیا، فرشتیو، جھک جاؤ، سجدہ کر دیو ایہنوں۔ تے بندہ ہے جنوں فرشتیاں نے سجدہ کیتا ہے۔ ہن ویکھ لو، جے بندیاں والے کم کرے گا تے فیر ہی ہے۔ بہت مہربانی جی، سارے بندیاں نوں سلام ہے۔ وارث شاہ صاحب فرماندے نیں، وارث بندگی واسطے گھلیا سیں، آ جٹے آں پہننے کھاونے نوں۔ بندگی واسطے آئے آں، اللہ سانوں بندگی کرن دی توفیق دیوے تے پہنن کھان دیاں مصروفیات ذرا توں اوائیڈ کریے تے بندگی کریے۔ رب راکھا۔